سب پھڑے جان گے، سب پھڑے جان گے، پوچھی سب پھڑے جان گے، یہ جی بھگوان اسی نام نکلی تے بولے مرنے خدا مرنے چلے آو گے، بولو سب پھڑے جان گے، سب پھڑے جان گے، بڑے مزے آن گے، بڑے مزے آن گے، بولو سب پھڑے جان گے، بڑے مزے آن گے، پوچھی جی سب پھڑے جان گے، بڑے مزے آن گے، ادھر نیچے آ جاؤ، نیچے آ جاؤ، ادھر نیچے اندر واپس سادوں جگہ